بعد محمد عربی دے کسی اور نبی اتھے آونا نہیں الیوم اکملت لکم دینکم جبریل قرآن لے آونا نہیں بس کامل دین مکمل ہویا کسی اور آکے سمجھاونا نہیں جنہ چھوڑ نبی نو مرزے نو منیا اونا کدی بھی جنت جاونا نہیں کوئی گال بھی سمجھ آوے تو کی آکھنا ماشاءاللہ سبحان اللہ کھنڈ نال نیکیاں مل دیاں تے نیکیاں کماؤ اللہ دے گھر دے وچ بیٹھے ہو میرے نبی دی شان تو کی پوچھ دائیں میرے نبی نو ایسا شان ملیا ایسا یوسف نو بھی نہیں ملیا جیسا میرے مدنی نو سنو جمال ملیا 1,24,000 وچوں میرے مدنی نو رتبہ کمال ملیا فاروقی او آقا دا ہو گیا ہے جیڑا میرے مدنی نو پہلی بار ملیا سارے نبی ہیں رب دے آلہ پر آقا دائے شان وکھرا جس دا ایمان بے آقا دا سارے نبیوں اور بھی شان بلاندے سبحان اللہ کے سارے نبی ہیں رب دے آلہ پر آقا دائے شان وکھرا سارے نبیاں نالو سن لو اے آمنہ دلال وکھرا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جدو اس دنیا تے کوئی شے کوئی نہیں اس ویلے آقا دا نام موجود آئی جدو اس دنیا تے کوئی شے کوئی نہیں اس ویلے آقا دا نام موجود آئی آدم نے لکھیا ویکھیا عرشاں تے نام وکھرا آدم نے لکھیا ویکھیا عرشاں تے نام وکھرا سارے نبیاں نالو سن لو اے آمنہ دلال وکھرا مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جدو میرا سونا نبی دنیا تے آیا ہے جدو میرا سونا نبی دنیا تے آیا ہے اس ویلے ہر پاسے نور بس چھایا ہے جدو میرا سونا نبی دنیا تے آیا ہے اس ویلے ہر پاسے نور بس چھایا اس ویلے دنیا نوے ملیا اللہ تو نظام وکھرا سارے نبی ہیں رب دے آلہ پر آقا دائے شان وکھرا سارے نبیاں نالو سن لو اے آمنہ دلال وکھرا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آدم کنی شان ملی میرے نبی آدم اللہ دا پہلا نبی ہے موسیٰ تے عیسیٰ کتاب ملی ہے تورات کتاب اللہ دی ہے پر پاک قرآن دے کیا کہنے داؤد تے نازل زبور ہوئی پر پاک قرآن دے کیا کہنے انجیل عیسیٰ دی شان والی پر پاک قرآن دے کیا کہنے فاروقی جس تے نازل قرآن ہویا اسے آقا دو جہان دے کیا کہنے
آدم اللہ دا پہلا نبی ہے، موسیٰ تے عیسیٰ نے کتاب ملی ہے، پر میرے آقا نوے ملیا سن لو اللہ تو قرآن وکھرا، سارے نبی ہیں رب دے آلہ، پر آقا دائے شان وکھرا، سارے نبیان نالو سن لو ہے آمنہ دلال وکھرا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ عرشاں ساڑھے واسطے تحفہ کی لے کے عرشاں تے گیا جدوں سونا نبی رب کولوں تحفہ نماز ملیے، عرشاں تے گیا جدو سونا نبی رب کولوں تحفہ نماز ملیے، تسی پڑھ کے نمازاں بڑھا لو جنت وچ مقام وکھرا، سارے نبی ہیں رب دے آلہ، پر آقا دائیں شان وکھرا، سارے نبیاں نالو سن لو ہے آمنہ دلال وکھرا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ جی میں سنا پنجے سنے اصحاب، اللہ فرماوے اوتے جنتی نواب، اصحاب نصاب نے حق سچ دے، رب دی تحقیق تے شک نہ کر، او انقلابی لشکر ہا، اس لیڈر طریق تے شک نہ کر، میرے لکھے ہوئے تابش لفظاں تے کسی لفظ بریک تے شک نہ کر، باقی جو کچھ کر پر اتنا کر، ہو ابو بکر صدیق تے شک نہ کر، جی میں سنا پنجے سونے اصحاب، اللہ فرماوے ہوتے جنتی نواب، بعد نبی دے صحابہ نوے ملیا اللہ تو مقام وکھرا، سارے نبی ہیں رب دے آلہ، پر آقا دائے شان وکھرا، فاروقی ناتیہ کلام سنایا ہے، اللہ سائے نے کتنا کرم کمایا، نات سن کے انشاءاللہ نات سن کے تو آنوے ملنا، اللہ تو انعام وکھرا، سارے نبی ہیں رب دے آلہ، پر آقا دائے شان وکھرا، سارے نبیان نالو سن لو ہے آمنہ دلال وکھرا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اچھا میں شان حسین اچھا بھائی مختصر ٹائم دے وچ حضرت چنیوٹی صاحب نے حکم دیتا ماں دی شان دے سنانا، وہ بھی انشاءاللہ تھوڑا سنسا، تھوڑا ساؤنڈ تے ٹھیک کرو۔ اس تو پہلے دو شعر شان حسین دے انشاءاللہ تھوڑا سنانے، جڑا شان حسین سننا چاہتا سبحان اللہ کے، کیونکہ ساڑیاں نظماناتاں دے وچ حمد بھی ہوندی، نعت بھی ہوندی، شان صحابہ بھی ہوندی، خطب نبوت دا اعلان بھی ہوندا، اور امام حسین دی شان بیان بھی ہوندی۔ جن نے دین دے لئی ہے جان دتی، وکھ شان چوس دی شان ہووے، مردہ کو ناؤن شہید ہوندا ہے، کملی والے تو جڑا قربان ہوئے، تے لکھا ہوویں سلام حسین اتے، جنہیں نیز تے پڑھیا قرآن ہووے، کی کرام شان بیان
بیان دی او جن آقا دی چوسی زبان ہوئے تینو میں دساوائے جنت حسین دی جس دا ایمان ہے کہ حسین دی جنت ہے تو جنتی حسین ہے سبحان اللہ کے تینو میں دساوائے جنت حسین دی جنت حسین دی جنت دے نوجوانات سرداری حسین دی تینو میں دساوائے جنت حسین دی آقا جس دائے نام رکھیا کھٹی نبی نے سونے نو پائی جس دا بابا حیدر صفدر ذرا بطول اس دی مائی آقا جس دائے نام رکھیا کھٹی لباں دی نبی نے پائی جس دا بابا حیدر صفدر ذرا بطول اس دی مائی پھر سنیاں دل چ کیوں نہ ہوئے سنیاں دل چ کیوں نہ ہوئے چاہت حسین دی تینو میں دساوائے جنت حسین دی جنت حسین دی آقا جس نو لب چساوے نال کندیاں اتے کھڈاوے او حسین تے چھوٹی عمر ماں دی جولچ قرآن سناوے جس نو آقا لب چساوے نال کندیاں اتے بٹھاوے او حسین تے چھوٹی عمر ماں دی جولچ قرآن سناوے تو نیزے تے سن لے کوفیہ نیزے تے سن لے کوفیہ تلاوت حسین دی تینو میں دساوائے جنت حسین دی سید چل مدینے آئے ویکھو کیویں زارا جائے بالکل نہیں بے صبر کی تھی باویں کوفیاں نے ستائے سید چل مدینے آئے ویکھو کیویں زارا جائے بالکل نہیں بے صبر کی تھی باویں کوفیاں ستائے کیوں کیونکہ آقا نے خود کی تھی آئی تربیت حسین دی تینو میں دساوائے جنت حسین دی آخری فکرہ سنیو سارے مل کے بولنا بڑا قابل غور فکرہ جنت دی جاگیر حسین نان دی تصویر حسین جنت دی جاگیر حسین نان دی تصویر حسین سارے سن لی مل کے بولن سنیا داتے پیر حسین میں شک سمجھ کوئی نہیں آئی تو دوبارہ سنو جنت دی جاگیر حسین نان دی تصویر حسین سارے سن لی مل کے بولن سنیا داتے پیر حسین کیتی متاثرائی فاروقی حسین دی تینو میں دساوائے جنت حسین دی جنت دے نوجوانات سرداری حسین دی تینو میں دساوائے جنت حسین دی درود شریف پڑھو سارے ذرا مختصر انشاءاللہ ماں دی شان فرما کے استواد اجازت اللہ صلی اللہ علیہ وسلم مولانا محمد و بارک وسلم
جو رتبہ ماں کا جانے گا وہی جنت میں جائے گا، وہ جنت جا نہیں سکتا جو دل ماں کا رنجائے گا۔ اور رکھو تم ماں کا دل راضی، کلام اللہ میں آیا اے بے شک وہ جہنمی ہیں جنہوں نے ماں کو تڑپایا۔ اور رکھو تم ماں کا دل ٹھنڈا، اگر جنت میں جانا ہے معاشرے روز رانا خدا کو منہ دکھانا ہے۔ جس نو اچھی گل لگے نا سبحان اللہ ضرور رکھیا ہو، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان ہے۔ اونا سبحان اللہ آکھیا جڑے ماں دی قدر کر دیں، تے اونا سبحان اللہ کوئی نہیں آکھیا جڑے ماں نہ لڑ دیں۔ سارے سبحان اللہ کو کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان، پئی دنیا ساری کہندی، پئی دنیا ساری کہندی ہوندا ماواں نال جہان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ میں ماں دی شان سناواں، میں ماں تو صدقے جاواں، میں ماں دی شان سناواں، میں ماں تو صدقے جاواں۔ کوئی دکھ بچیاں تے آوے، کوئی دکھ بچیاں تے آوے ماں ہو جاندی قربان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ پئی دنیا ساری کہندی، پئی دنیا ساری کہندی ہوندا ماواں نال جہان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ میں ماں دے میم نو بولا اس نام عظیم نو تولا، میں ماں دے میم نو بولا اس نام عظیم نو تولا۔ میں ماں دی گود چ ویکھے، میں ماں دی گود چ ویکھے لکھاں بن دے پے انسان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ تے اولاد نو لوڈ کریندیاں ہیں خود چکیاں پیون ماواں، اللہ پاک وی او ناراض ویندا ہے جے ناراض کریون ماواں۔ پتر پیارا شامی گھر نہ آوے، ساری رات تلیون ماواں، ماواں مرن تے لوٹ وی مک ویندے او شالا سب دیاں جیون ماواں۔ میں پھریاں جگ چودھارے نہیں ماں جیا ملدا پیار، میں پھریاں جگ چودھارے نہیں ماں جیا ملدا پیار۔ ساری دنیا اتے کر گئے ہن غوث ولی اعلان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ تے اور تو کی کر تو ماں نو راضی کر لے نال جنت حاصل کر لے، تو ماں نو راضی کر لے نال جنت حاصل کر لے۔ جڑے کر دے ناراض ماواں نو، جڑے کر دے ناراض ماواں نو او کر دے بہو نقصان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ پئی دنیا ساری کہندی ہوندا ماواں نال جہان، کوئی مننے یا نہ مننے ہے ماں دی وکھری شان۔ ماں دا کیوں جا رشتہ؟ ایک سچا رشتہ ماں دا، باقی ہر ایک رشتہ ناں دا۔
एक सच्चा रिश्ता मां दा बाकी हर एक लगदा नां दा जद नाल दुआए मां दी जद नाल दुआए मां दी ओदी हर मुश्किल आसान है कोई मन्ने या ना मन्ने हे मां दी वखरी शान है पई दुनिया सारी कहंदी हुंदा मावां नाल जहान है कोई मन्ने या ना मन्ने हे मां दी वखरी शान है।